کہ دال دعوت دا کس ول پیام آیا عرشائے تو سیروے زمین اتے دال دعوت دا کس ول پیام آیا عرشائے تو سیروے زمین اتے کون خالق کل دا مہمان ہو کے گیا خلق سی خطائے بری اتے بارام آئے ملک نال کس دے آیا کون براق دی سینے اتے ید قدرت سی رقم صفت کس دی لوح محفوظ سایاں جمی